پنیری جے خراب ہون لگی، تریل پین لگی ٹھنڈی، کتے برف پین لگ پیندی اے، کتے رات دا کم خراب ہو جاندا اے، دھند وڑ۔ ہاں کہ دیوار والا معاملہ میں کی کیتا اے۔ یار ہور وی میں کم کرنا، آہ کھیرے دی ویل میں بنائی اے، لائی اے۔ ٹھیک۔ السلام علیکم جی، کی حال نیں؟ راضی ہو؟ طبیعت صحت کیسی ہے؟ سورج کیڈا پیارا نکلیا۔ سویرے تے پئی اے بڑی دھند ساڈے، اج سویرے دھند بڑی پئی جے۔ تے میں اج تہانوں کچن گارڈن دا تھوڑا جیہا سیر کراواں، فیر میں جناب جمعہ وی پڑھنا اے، ٹھیک اے، تے جمعے دی تیاری وی کرنی اے۔ موٹر بڑی گر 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 کر کے چلن ڈئی سی، اوہدے بیرنگ خراب ہوئے ہن۔ تے میں کہیا کرو ہاں ذرا بند، میں اپنے پیاریاں نال ملاقات کرنا سمپل جیہی۔ تے سیالی امرود لگے، وکھالاں فیر تہانوں، آؤ۔ آ جاؤ ویکھو، کتے آکھیو نہ کہ یار ایہہ بندہ ایویں کردا رہندا، گارڈن گارڈن کردا رہندا۔ دل میرا ہویا گارڈن گارڈن، کم میرا ہویا گارڈن گارڈن، تے اگوں نواں فروٹ ہویا گارڈن گارڈن۔ ٹھیک اے جی، تے آہ وی لگے نیں، سوہنے نیں، خوبصورت نیں۔ کیا بات ہے یار تیری! توں جے لائک کریں تے تیری مہربانی اے، سبسکرائب کریں تے تیری مہربانی اے، سارے کم کریں تے تیری مہربانی اے۔ تے تینوں مرچاں ہن وکھالنیاں نیں، تینوں ریحان وکھالنا تے تینوں نکے پپیتے وکھالنے تے تینوں ساریاں چیزاں وکھالنیاں نیں۔ تیرے واسطے میں جان وی حاضر کر دیاں گا۔ ہور دس، راضی ایں نا؟ آہ لے پھڑ ویکھ مرچاں، کالیاں کالیاں ہے نیں کہ نہیں ہے؟ لگ گئی آئی ریحان دا پھل۔ ایہنوں لوک جھوٹھی موٹھی تلسی کہندے نیں، میں وی ساری عمر تلسی کہندا رہیا، پر مینوں تے پتہ ہی ہون لگیا سجنا۔ ٹھیک اے نا؟ ایدھر نوں آ ویکھ، میں مولیاں بیجیاں۔ آہ تھوڑا جیہا پراں نوں ویکھ، گونگلو بیجے۔ تھوڑا جیہا ایدھر نوں ویکھیں گا نا تے گنے بیجے۔ تھوڑا جیہا ایتھے ویکھیں گا تے آہ میں پپیتے دا بوٹا بالٹی چ، گھیو والی کرن گھیو والی بالٹی چ لایا۔ ٹھیک اے، اج میں سویرے سویرے جیہڑا کم کیتا نا، اوہ ایتھے میں دھنیا بیجیا۔ تے آہ جیہڑے اتے چھلکے ملکے پئے نیں نا، ایہہ میں گھر دی کھاد بنائی سی، پانی دی، گلیاں سڑیاں سبزیاں بیاں شیاں دی کھاد بنائی سی، ٹھیک اے۔ اگلی گل پتہ کی کریے؟ آہ ویکھ میں کولتھ دا کیڈا پیارا پلانٹ اے۔ اک آہ پودا ویکھ، اک آہ ویکھ۔ تھوڑا جیہا یار پچھوں جا کے وکھا میرے ویورز نوں، ایویں ہی آکھن گے آہ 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 کری جان ڈیا۔ سوہنا اے نا کم، ایدھر نوں ویکھ، کمال اے نا۔ آہ ویکھ پپیتے دا بوٹا میں ایہدے چ وی لایا۔ میں گھر دیاں پنیریاں وی یار بیجنا۔ اوہدے اتے اوہ ویکھ نا میرا جیہڑا سٹینڈ جیہا بنیا، ایہہ میں اس واسطے بنایا کہ جے میری پنیری آ نہیں مرچاں دی، آہ مرچاں دی پنیری جے خراب ہون لگی، تریل پین لگی ٹھنڈی، کتے برف پین لگ پیندی اے، کتے رات دا کم خراب ہو جاندا اے، دھند وڑ جاندی اے، تے فیر ایہنوں بچانا وی تے ہے نا۔ تے ایدھر میں نا تینوں پورا، تینوں میں دساں مزیداری دی گل۔ آہ ویکھ ای، میں ایہدے چ لائے نیں کریلے، تے کریلے میرے یعنی چھڈدے نہیں۔ آہ اک لبھا ای، پتہ نہیں لکیا پتراں چ سی۔ آہ ویکھیا نا، ہالے چھوٹا ہوڑے تاں چھڈ چھڑیا معصوم سمجھ کے ایہنوں۔ اک آہ وی اے یار، آہ ویکھ دو ہو گئے نیں۔ ایہہ مینوں لگدا گھر دیاں نے لکا کے رکھے نیں۔ میں دو تن واری ایہناں نوں کہیا، مینوں کریلے کھواؤ، کریلے کھواؤ۔ اک آہ تے سڑ گیا ای۔ ایہنوں تے موڑیاں لڑیاں نیں۔ ایہہ ویکھ ای، ایہنوں کجھ لڑی آ، سڑیا نہیں ایہہ، سڑیا نہیں۔ رہن دے نیں اینا کہ یار، ایہہ ایتھوں اینا کو خراب اے، باقی صحیح ہو جائے گا۔ ایدھر ہور وی ہوئے گا کوئی، ایتھے کتے نا ہور وی ہوئے گا۔ ایہہ مینوں نا، میرے توں کم چوری چھپی کردے نیں۔ آہ ویکھیا، ہالے چھوٹے نیں۔ ایدھر وی ہے، ایہہ ویکھ، ایہہ دیوار نال تھوڑا جیہا دوری توں وکھا کہ دیوار والا معاملہ میں کی کیتا اے۔ اوہ مڈھیاں، اوہ اوہدے مڈھ، تے ایتھوں ایدھر نوں آہ تاراں دے نال آہ نکی جیہی کریلی وی بنی۔ ٹھیک اے یار، آہ بوٹا جیہڑا نا، ایہہ وچارا پانی منگدا ہور ہور کر کے، تے ایہہ تلسی دا پودا میں لایا تے ایہنوں نا چک کے میرا دل کہندا اے کہ ایہنوں کتے لانبے ٹنگیے یار۔ چل بعد چ ٹنگ لاں گے، حال موقع میں نا ہن گل انج اے کہ پودے آہ جیہڑے لائے نیں، آ وکھاواں تینوں، آہ ویکھ کیڈا خوبصورت پھلاں والا پودا ہے کہ نہیں ہے؟ تے ایہہ ایتکاں میں کدو توں رہ گیا واں، آہ لگا، نہیں تے میرا جناب ایہناں تاراں نال نا کدو، کدو، کدو شریف ہی ہویا ہوندا سی۔ ایدھر نوں آ گونگلو، او آلو۔ اودھر نوں وکھائیں گا تے آہ لین سر سارے پودے تے اوہ کماد وی لگا ہے۔ ہے نا معاملہ سوہنا ستھرا؟ آ جا فیر ایدھر نوں چلیے، شارٹ کٹ جیہا کم میں وکھان لگا، بڑا کجھ تینوں وکھالاں۔ مین ٹارگٹ دی گل میں تیرے نال آہ کرنی ہے کہ آہ پپیتے نوں دوسرا پھل ای۔ ویکھ وے فروٹ، نیچرل قدرتی فروٹ پپیتے دا۔ مڈھ ایہدا اوہ ای، کتے ایہہ نہ کہیں جادو والا بنا کے لا کھڑیا۔ ہے نا سوہنا ستھرا؟ او یار، ہور وی میں کم کرنا۔ آہ کھیرے دی ویل میں بنائی اے، لائی اے۔ ٹھیک اے، میرا دل ایہہ اے کہ میرے، صحیح تہانوں دل دی گل دساں، میرے دل چ اک خیال آیا کہ یار، ایہہ واہواں ٹیڈھیاں مارن نالوں کدی ایویں کھوتے مگر نسنا، کدی کٹے مگر نسنا، کدی لوکاں نال گپاں لانا۔ میں اپنے کچن گارڈن تے تہانوں روز پودا شودا کوئی لان دی گل بات تاں تہانوں دسیا کراں گا۔ تے ایہو جیہے کوئی کم کردے کردے رہیا کراں گے تے کوشش کراں گے کہ اس طرح جیویں آہ ہینگنگ پلانٹ لائے نیں، آہ مرچ دا بوٹا ہے، کیڈا پیارا۔ آہ ویکھ نا فروٹ، ایہہ کالیاں مرچاں نیں تے لیلے پھل نیں۔ ایہہ آہ لیلا پھل، تے آہ دوئے کالیاں مرچاں کیسیاں نیں، تے پک کے ایہنے ایتھوں تک ہو جانا۔ ہور میں بوٹے بڑے لائے نیں تے میں سمجھنا کہ ہن میں جمعے دی تیاری کرنی اے۔ تے جے تسیں جمعہ پڑھنا اے یا جیہڑی وی نماز پڑھنی اے، جیہڑے وقت چ، میرے حق دا دعا کریو کہ اللہ پاک مینوں ایمان والی موت عطا فرمائے، ٹھیک اے؟ تے تہاڈے حق اندر میں دعا ایہہ کرنا کہ رب سوہنا تہانوں دو جہان دیاں نعمتاں نال سرفراز کرے تے اللہ پاک تہاڈے تے اپنی رحمتاں کرے۔ تے فیر اک کم یار میرا، میرے کہن تے کریو، اپنا وی دھیان رکھنا اے تے اپنے پیاریاں دا وی دھیان رکھنا اے۔ تے میرے حق اندر وی دعا کرنی اے تے اللہ پاک تہانوں شاد رکھے تے آباد رکھے۔ تے امتیاز علی سنگی ہن چلا جے مسیتے، اللہ کرے کہ میں مسیتے بہہ کے وی تہانوں یاد آواں تے تسیں مینوں یاد آؤ۔ میرا رب ساڈے ساریاں تے رحم کرے تے فضل کرے۔ ٹھیک اے فیر، السلام علیکم۔ ٹھیک اے جی، انشاءاللہ دوبارہ ملاقات ہوئے گی۔ اللہ نگہبان۔